السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ عزیز وقار سامعین حضرات، اکثر دوست و احباب یہ سوال کرتے ہیں کہ کچھ ایسیاں علامات بیان کر دیو، نشانیاں بیان کر دیو جہدے تو یہ تسلی ہو جائے کہ ساڈے نال ساڈا اللہ پیار کرتا ہے۔ توجہ مرور رہے، کھبے سجے نہ ویکھو، دھیان مرور رکھو۔ بلا تاخیر میں اپنی بات کا آغاز کر چکے ہوں، اور میں سمجھنا ہاں کہ جس بندے دے دل اندر ایمان دی رتی بھی ہے نا، وہ دے دل اندر ایسے جذبات اور ایسے سوالات ضرور پیدا ہوندے نے کہ میں مرن تو پہلے پتہ کراں کہ میرا اللہ میرے نال کتنا کہ پیار کردا ہے۔ جس بندے دے دل اندر یہ جذبات پیدا نہیں ہوندے اور ایسے دل اندر سوالات نہیں اٹھتے، اس بندے نو اپنے ایمان دا فکر کرنا چاہیے۔ حافظ ابن قیم رحمۃ اللہ علیہ نے اپنی کتاباں اندر اس سوال دا تفصیل دے نال جواب دیتا ہے۔ جڑے حافظ صاحب نے جواب دیتے نے انہاں چوں ایک جواب یہ وے کہ اگر کوئی بندہ یہ پرکھنا چاہتا ہے نا کہ میرے نال میرا اللہ کنا پیار کردا ہے، توجہ رکھنا، وہ بندہ اس بات تے غور کر لوے کہ او دے دل اندر اللہ پاک دے گھر دی تے مسجد دی کنی محبت ہے۔ وہ جس قدر زیادہ مسجد نال محبت کردا ہے، پیار کردا ہے، مسجد نو کوئی پلاٹ لے کے دیندا ہے، مسجد دی تعمیر چ حصہ پاندا ہے، مسجد کی صفائی کرن لگ پیندا ہے، ادھر ویکھیو وہ دی خواہش ہوندی ہے یار درس ہوندے ہی رہنے چاہیے نے، مسجداں آباد ہی سونیاں لگدیاں نے، پروگرام ہوندے ہی رہنے چاہیے نے۔ امام دا حیا کردا ہے کہ یہ مسجد دا امام ہے، قاری صاحب دا احترام کردا ہے کہ مسجد دے قاری صاحب نے، یعنی جیڑی شے مسجد دے نال ریلیٹڈ ہے، مسجد دے نال متعلق ہے، وہ صرف اس وجہ تو حیا کردا ہے کہ یہ تعلق مسجد دے نال ہے، مسجد دے نال۔ قرآن و حدیث تو پتہ لگتا ہے کہ فرشتے جڑا بندہ مسجد دے نال جنہ زیادہ پیار کردا ہے، عرش بری تے رب العالمین اس بندے نال او دے نالوں بڑھ کے پیار فرماتے ہیں۔ تو میرے پیارے بھائیو، فتنیاں دا دور ہے، توجہ میرے وال بھائی، فتنیاں دا دور ہے۔ ساڈا رشتہ مسجداں دے نال صرف کمزور نہیں ہویا، بالکل مسجد دے نال ساڈا رشتہ ٹوٹ گیا۔ لوگاں نو کوئی فکر نہیں مسجد دے بل دا، مسجد دے امام دی ضرورت دا، قاری صاحب دی ضرورت دا، تعمیر دی ضرورت دا، مسجد دی توسیع دی ضرورت دا۔ یہی وجہ ہے کہ ساڈے تے سب کچھ دے باوجود ایک نحوست مسلط ہے اور ایک پریشانیاں دا غلبہ ہے۔ تو میرے پیارے بھائیو، اللہ دے گھراں دا احترام کرو، اللہ دے گھراں نال پیار کرو، اللہ دے گھراں نال بہت زیادہ عقیدت رکھو، اور اللہ تعالیٰ دے گھراں چ آ کے ایک فرق ذہن چ رکھو۔ اے ہن دھیان نال گل سنیو، میں سمجھنا کسی ایک بندے نو ایک گل سمجھ آ گئی تے پروگرام ساڈا کامیاب ہے۔ اے بڑا دکھ آ کہ 95% لوگ مسیتیں وڑتے نہیں تے ساڈے جیسے گناہگار مسجد آ جاندے نے تے ساڈیاں آنیاں جانیاں ختم نہیں ہوندیاں۔
کوئی موبائل نہ لگا ہے، کوئی کھبے وہندا ہے، کوئی سجے وہندا ہے۔ حالاں اذان تو بعد تے جماعت تو پہلے دا جڑا ٹائم ہے نا، میرے کو پوچھو تو اقسم بجلال اللہ، مینو اللہ دی جلالت دی قسم ہے، اذان تو بعد تے جماعت تو پہلے دا وقت اس سونے تے چاندی نالوں بھی زیادہ قیمتی وقت ہے۔ نہیں ہو سکتا کہ کوئی بے اولاد اس ٹائم چ مسیطے بڑھ کے رب کو خیر منگے تے رب نو خیر نہ دے۔ نہیں ہو سکتا کہ کوئی مقروض اذان تو فوراً بعد نیت لے کے آوے کہ اذان تو فوراً بعد جماعت تو پہلے پہلے مالک دا جا کے ترلا مارنا ہے، رب دا قرضہ نہ لاوے۔ اللہ دی قسم اس طرح نہیں ہو سکتا۔ تے اسی جڑے کو 5-7 دوست آ بھی جانے ہاں سوائے ساڈے بزرگاں دے، یہ تے اچھی عبادت کرتے ہیں۔ ویکھ لو کہ عجیب ہی ماحول ہوندا ہے، گلاں باتاں، ہر بندے نو مڑ کے دیکھنا۔ نہیں یار کم از کم مسجد اندر آئیے نا، تے مسجد اندر تے دھیان اللہ وا رہنا چاہیے نا۔ یہ تے تسی گل سنی اپنے علماء کولوں کہ فلاں کافر قرآن سن کے مسلمان ہو گیا، فلاں کافر جڑا انہیں حدیث تے ریسرچ کیتی تے حدیث دی صداقت دی وجہ تو مسلمان ہو گیا۔ حافظ عثمان صاحب میں کتاب پڑھ رہا سا، میں حیران ہو گیا، کئی لوگ صرف مسلمانہ دیاں مسجداں دے ماحول ویکھ کے مسلمان ہو گئے۔ انہوں نے آخیا جڑے رب دے گھراں دا اتنا حیا کرتے ہیں، رب دے گھراں نال اتنا پیار کرتے ہیں، رب دے گھراں دی اور اللہ دا شکر ادا کرو۔ میں بیرون ملک تو آیا، اللہ دی قسم 2.5 کلومیٹر تے 5 کلومیٹر تے کوئی مسجد ہی نظر نہیں آتی۔ میں ٹیکسی لے کے نماز پڑھنے واسطے جانا رہا تے ایتھے ماشاءاللہ محلے اندر کئی مسجداں نے، گلی اندر کئی مسجداں نے، اللہ پاک دیاں رحمتاں نے۔ بڑی خاموشی دے نال، بڑی توجہ دے نال بیٹھیا کرو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں کتے بخاری شریف چ پڑھیا ہے، دھیان کریا جے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نا 2 بندے ویکھے، وہ مسجد نبوی چ نا اچھی گلاں پہ کرتے سن۔ حضرت فرمان لگے ادھر آؤ، آ گئے۔ فرمایا من این انتما، بھائی تسی کتھوں آئے ہو؟ کہنے لگے حضرت جی اسی پرونے آئے ہیں، مہمان آئے ہیں تے طائف تو آئے ہیں۔ ہوں حضرت عمر رضی اللہ تعالیٰ کا جواب سنیا، فرمایا تانوں صرف اس وجہ تو چھڈن لگا کہ تسی طائف تو آئے ہو تے مہمان ہو، جے تسی کتے مدینے شریف دے رہائشی ہوندے اج میں اچھی اچھی رب دے گھر چ گلاں پہ کردے ہو، میں عمر درے مار مار کے کوڑے مار مار کے تہاڈی طبیعت صاف کر دیندا۔ غصہ نہ کریو، مسجد دا امام ڈریا ہے، مسجد دا قاری ڈریا ہے، مسجد دا صدر ڈریا ہے، مسجد دا ناظم منتظم ڈریا ہے کہ جے نو میں ماڑی جی گل کر دیتی کتے میرے ہتھی نہ پی جائے۔ ساڈے بزرگاں چ ہن وہ جرت نہیں رہ گئی، حوصلہ نہیں رہ گیا۔ ساڈے بعض نوجوان ایڈے منہ پھٹ اینے بدتمیز کہ وہ یہ بھی نہیں کہہ سکتے پتر یہ اللہ دا گھر ہے، بازار چ نہیں کھڑا، چونک چرستے چ نہیں کھڑا۔ تو میں باہر صورت بات نو سمیٹنا، اگر میرے بھائیو جیندے جی یہ چیک کرنا چاہتے ہو نا رب کنا پیار کردا ہے، یہ چیک کریا کرو رب دے گھر دا کنا حیا کردے ہو۔ اللہ دے گھراں دی توسیع چ شرکت کرو، تعمیر اندر شرکت کرو، دروس اندر شرکت کرو، دوستاں نو نال لے کے آؤ، اللہ دے گھراں نو آباد کرو۔ ساڈے ملک پاکستان دے اندر ایک بہت بڑا گلوکار فوت ہو گیا، وہ میں سوانے عمری پڑھ رہا سا، وہ میں ہسٹری پڑھ رہا سا، تے وہ پھر توبہ طائب ہو گیا، بڑا نیک انسان ہو گیا، تبلیغی جماعت نہ مل گیا۔ انہیں کہا کہ وہ سکون، توجہ رکھنا، وہ عبارت پڑھ کے سنان لگا، آندہ کہ وہ سکون کہ جس کو میں 5 اسٹار ہوٹلوں میں ڈھونڈتا رہا، وہ سکون کہ جس کو میں رنگین راتوں میں ڈھونڈتا رہا، وہ بالآخر سکون مجھے ملا بالا کوٹ کی ایک ٹوٹی ہوئی مسجد کی پھٹی ہوئی چٹائی پہ ملا۔ یار کوئی 2 منٹ موبائل جیب چ پائیے تو کوئی سانوں سکون ملے، کسی دی کوئی گل توجہ نہ سنیے تو سانوں کوئی سکون ملے۔ بھائی جان اسی مسجداں چ بہ کے بھی مسجداں چ حاضر نہیں۔ باہر صورت میں انشاءاللہ مساجد دے حوالے دے نال جنیاں کہ حدیثاں مینوں یاد نے میں تانوں سنانیاں نے، توجہ تسی میرے وال انشاءاللہ رکھنی ہے۔ میں تواڈے لیے ایک دعا کرنا، زیادہ اچھی بھی نہیں آمین کہنا، سبحان اللہ تے بالکل نہیں تسی کہنی، جیڑی اپنے آپ آئے وہ تسی آؤڑ دینی ہے، زیادہ شور شرابہ نہیں کرنا، آرام نہ تحمل دے نال بہنا ہے، گل نو سمجھن دی کوشش کرنی ہے۔
میں ایک اللہ دے کولوں تہاڈے لئی دعا کرنا، محبت نہ سارے آمین کہو۔ اللہ پاک ساڈے ماں باپ دی بخشش کر دے۔ اللہ پاک جہدے کول باپ نہیں وہ باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا، جہدے کول ماں نہیں وہ ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ اللہ پاک ساڈے بچیاں دی حفاظت فرما، جنہ دے ماں باپ بیمار نے اللہ شفا دے دے۔ جمعہ تسی سنیا ہے، کانفرنساں سنتے رہندے ہو، دعا بھی ماڑی موٹی جاڑی رکھیے۔ ایک دعا میں لازمی کرنی ہے، بڑی خصوصی دعا ہے، سارے آمین کہنا۔ اللہ پاک سانو کسی دا محتاج نہ کرے، اللہ پاک ساڈے بچیاں نو نیک کر دے۔ میں اج واقعہ سنایا جمعے اندر، تہانوں بھی سنا دینا۔ بیرون ملک اسلامک سینٹر دے اندر نا ایک پتر ادھر وے، کنی عمر تیری؟ کنی عمر ہی؟ میرے وال ویکھنا ہی 13 سال دے بچے نو نا تقریباً ایک عورت اسلامک سینٹر چ لے گئی۔ ہن جنہیں کھبے سجے ویکھیا نا میں کھڑا کر دینا، توجہ میرے بال۔ اسلامک سینٹر چ لے گئی تے جا کے کہن لگی قاری صاحب میرے پتر نو نا کسی طرح کلمہ پڑھا کے نا مسلمان کر لو۔ انہیں بچے نو آکھیا بچیا مسلمان ہونا چاہنا ہے؟ انہیں کہا مینوں تے نہیں پتا مسلمان کی ہوندا ہے، بس میری امی دی خواہش ہے کہ تو مسلمان ہو جا، جب مینوں مسلمان کر دو میری امی کہندی۔ وہ کہنے لگا تیری امی مسلمان ہے؟ انہیں آکھیا نہیں۔ والدہ نو پوچھیا تو مسلمان نہیں تے بچے نو تو کیوں مسلمان بنانا چاہنی ہے، وجہ کی ہے؟ اور پترو میرے وال ویکھیو، ماں کہن لگی بہتیاں وجہ دا مینوں کوئی نہیں پتا، مینوں اتنا پتا کہ میرے سامنے گھر چ نا مسلمان رہندے نے تے انہاں دے پڑھے لکھے پتر افسر پتر جدوں گھر چ وڑدے نے نا تے اپنی ماں دا متھا بھی چومدے نے تے اپنی ماں دے پیر بھی چومدے نے۔ منسٹراں ہار انہاں اپنی ماں نو رکھیا ہے، منسٹراں ہار اپنی ماں نو رکھیا ہے۔ تے جدوں میں انہاں دی ماں دی خوشبختی وینی ہے نا تے میں کہنی ہے یا اللہ میرا بھی پوت مسلمان ہوئے، کیونکہ یورپ دے اندر کھبے سجے جدوں ماں بڈھی ہو جائے نا، باپ بڈھا ہو جائے، اولڈ کیمپ بنے نے، یعنی بزرگاں دے کیمپ بنے نے، مائیاں دے کیمپ بنے نے۔ جدوں گھر چ بڈھے ہو جاندے نے نا تے ادوں پھر بڈھے ماں باپ نو کیمپ اندر چھڈ آؤندے نے۔ وہ آندی ہے مینوں ڈر لگدا ہے جے کافر ہی رہا کتے مینوں بڈھی نو کیمپ اندر ہی نہ چھڈ آئے۔ میرے پیارے بھائیو اپنے کردار بہتر کرو، اپنے رویے بہتر کرو، مسجداں نال اپنے رویے بہتر کرو، ماں باپ نال اپنے رویے بہتر کرو۔ میں پھر ایک دعا کرنا محبت نال آمین کہا جی اللہ سانو اخلاص دی نعمت عطا کر دے، سانو اللہ پاک ایکسیڈنٹ تو محفوظ فرمائی، اللہ سانو کسی انسان دا محتاج نہ کری۔ ساڈے کھبے سجے ہسپتال بھرے پے نے، اسی تے اس گل دا نہیں اللہ دا شکر ادا کر سکتے۔ یار میں کتوں سفر کر کے صبح فیصل آبادوں نکلیا، الہ آباد ماشاءاللہ گیا، تواڈے کول آیا، تھوڑی دیر تک میں بچیاں ہی ٹر جاگا۔ جرنل ہاسپٹل، میو ہاسپٹل، کھبے سجے چلڈرن ہاسپٹل ویکھو، کسی دے پیٹ دا آپریشن ہے، کسی دے دماغ دا آپریشن ہے، کسی دے دل دا آپریشن ہے، سارے ٹبر دیاں دوڑاں لگیاں نے۔ مالک دا کرم ہے، اللہ دیو بندیو بولن لگے سوچیا کرو، مسجد چ آ کے تے بالکل سہم جایا کرو۔ میں کہنا اے بھی اللہ دی محبت دی نشانی ہے، جیڑا بندہ فرق کردا ہے نا بازار اندر تے مسجد اندر، وہ مومن ہے۔ تے جے ان جی جھاکے کھلے نے، جو بازار اندر ہے وہی مسجد اندر ہے، جویں باہر بولدا ہے وہی مسجد بولدا ہے، سمجھ لو ایمان دی کمزوری ہے۔ اللہ پاک مسجداں دی محبت نصیب فرما۔ ناراض ہو گئے ہو سارے نہیں بولے، اللہ مسجداں دی محبت نصیب فرما۔ میں انشاءاللہ مساجد دے بارے جو چیزاں مینوں یاد نے وہ انشاءاللہ 5 چیزاں میں تواڈے سامنے بیان کرنیاں نے۔ اللہ پاک مینوں بیان کرن دی توفیق عطا فرما، اللہ انہاں نوں سنن دی توفیق عطا فرما، اللہ سانو مسجد نبوی دے جمعے نصیب فرما، کعبۃ اللہ دے اللہ جمعے نصیب فرما، ساڈیاں نسلاں نوں مکے مدینے دا راہی بنا دے، اور اللہ سانو بغیر حساب دے اللہ سانو جنت نصیب فرما دے۔ سب تو پہلی گل انشاءاللہ میں کنیاں گلاں بیان کرنیاں نے، سارے بولو، ہن ادھے بولے تے میں 10 کر دینیاں نے، سارے بولو کنیاں بیان کرنیاں نے۔ اچھا یار یہ جو سمجھو جامعہ رحمانیہ بیٹھے ہو، لاہور الاسلامیہ بیٹھے ہو، کلاس ہو رہی ہے، توجہ رکھو انشاءاللہ میں 5-7 کتاباں دا خلاصہ 5 پوائنٹ تواڈے سامنے رکھنے نے۔ پہلے پوائنٹ تے غور فرمانا کہ مسجداں بنانا، مسجد بنان والے دا مقام کی ہے، مسجد بنان والے دا شان کی ہے۔ سب تو پہلی گل
کہ مسجد بناਉਣ ਵਾਲੇ ਦਾ ਮੁਕਾਮ ذہن ਅੰਦਰ ਬਿਠਾ ਲਓ, ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਨੂੰ ਜਗ੍ਹਾ ਦੇਣਾ, ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਨੂੰ ਤਾਮੀਰ ਕਰਨਾ, ਇਹ ਨਬੀਆਂ ਦਾ ਕੰਮ ਹੈ, ਰਸੂਲਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਵਲੀਆਂ ਦਾ ਕੰਮ ਹੈ। ਸਾਰੇ ਬੋਲਿਓ ਜੇ ਗੱਲ ਸਮਝ ਆਈ, ਤੇ ਨਾ ਸਮਝ ਆਈ ਤੇ ਚੁੱਪ ਰਿਹਾ ਜੇ। ਅੱਲਾ ਦੇ ਕਿਸੇ ਨਬੀ ਨੇ ਦਰਬਾਰ ਬਣਾਇਆ? ਰੁਸੇ ਰੁਸੇ ਬੋਲਦੇ ਹੋ ਪਏ, ਦਾਤਾ ਦਰਬਾਰ ਕੋਲ ਤਾਂ ਡਰੇ ਹੋ ਤੇ ਬੋਲੋ ਨਾ ਫਿਰ, ਕਿਸੇ ਨਬੀ ਨੇ ਦਰਬਾਰ ਬਣਾਇਆ? ਸਾਰੇ ਬੋਲੋ ਮਜ਼ਾਰ ਬਣਾਇਆ। ਕੀ ਬਣਾਇਆ? وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ کسے نبی دربار نہیں بنایا، کسے نبی مزار نہیں بنایا۔ ادھر ویکھو، نبیاں دربار نہیں بنائے، اسی بھی دربار بناؤں دے؟ اوڑی بول دیو خیر ہے، نبیاں دربار نہیں بنائے، اسی دربار بناؤں دے۔ نبیاں مزار نہیں بنائے، اسی مزار بناؤں دے۔ نبیاں مسجداں بنائیاں نے، الحمدللہ اسی بھی مسجداں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے آئے، ویکھ لو مسجد قباء بنائی۔ نبی علیہ السلام مدینے آئے، اللہ پاک تانوں قباء دے 2 نفل نصیب فرمائے۔ آپ صاحب اللہ دی رحمت دے نال کئی دفعہ آپ صاحب نے جان دا موقع ملیا ہے۔ اللہ پاک توفیق دے تے رسول پاک نے فرمایا جڑا بندہ پیدل جائے، سوار ہو کے جائے، قباء مسجد اندر آ کے 2 رکعتاں پڑھ لوے، اللہ کامل عمرے دا ثواب عطا فرما دیندے نے۔ بالخصوص جڑے میرے بزرگ بیٹھے نے نا، انہاں لئی میں دعا کرنی ہے، اللہ انہاں بزرگاں نوں شرف نصیب فرمائے، اللہ میرے جواناں نوں شرف نصیب فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ پاک اندر آئے۔ سنو اے لاہوریوں، میں لاہور اندر جڑا پیغام دینا چاہنا، میرے نبی پاک نے اپنے بیٹے دا دربار نہیں بنایا، میرے نبی پاک نے اپنی بیٹی دا دربار نہیں بنایا، میرے نبی پاک نے اپنی بیوی دا دربار نہیں بنایا، میرے نبی پاک نے اپنے چاچے دا دربار نہیں بنایا۔ نبی پاک نے مسجد قباء بنائی ہے، نبی پاک نے مسجد نبوی بنائی ہے۔ نبی پاک نے جدوں مسجد نبوی دی جگہ خریدن دا ارادہ کیتا ہے، مدینے دے 2 یتیم بچے نے، توجہ فرمانا میرے نوجوانوں، اور پلاٹ نو مسجد نو پلاٹ نہ دینے والوں، مسجد دے پلاٹ اندر ریٹ اندر اضافے کرنے والوں، یتیم بچیاں دا پلاٹ دے اپنیاں کھجوراں اس پلاٹ دے خوش کر دینے۔ آپ نے فرمایا میں مسجد بنانی ہے، یتیم بچیوں پلاٹ دے دیو۔ کہنے لگے اللہ دے نبی پلاٹ اسی دے دیاں گے، پر ساڈی شرط ہے اسی پیسے نہیں لواں گے۔ جوانی دی عمر جڑی ہوندی ہے نا حضرت، ارس دی عمر ہوندی ہے، لالے دی عمر ہوندی ہے، تے یتیم بچیاں نوں تے ویسے بھی تانوں پتہ بڑی لوڑ ہوندی ہے، لیکن حضرت ویکھو اللہ دے گھر نہ کنا پیار ہے۔ انہاں کہ اللہ دے نبی پلاٹ اسی دے دینے آ، پر اسی پیسے نہیں دے لینے، اسی قیمت نہیں لینی۔ نبی علیہ السلام نے فرمایا نہیں میں قیمت ادا کرنی ہے۔ خیر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قیمت ادا کر دیتی ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ مسجد نبی بنا رہے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبی بنا رہے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم مزدوری کر رہے ہیں، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد بنا رہے ہیں۔ تائیں تے اللہ فرما رہے ہیں انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ یار کوئی سائڈ تے دکان پئی ہو نا، ادھر ویکھ سائڈ تے کوئی پلاٹ پیا ہی نا، چپ کر کے ویچ کے کوشش کر مسجد اندر کتے جگہ دے دے، سب نالوں بڑا صدقہ جاریہ۔ مینوں کہو نا مولانا کتاباں لکھ دے ہو، بیان کر دے ہو، تدریس کر دے ہو، سب نالوں بڑا صدقہ جاریہ کیڑا ہے؟ سب نالوں بڑا صدقہ جاریہ ہے مسجد نو جگہ دے جائے، پاویں 1 انچ جگہ دے دے۔ امام کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا چڑیا دے گھونسلے دے برابر بھی مسجد تعمیر کرے نا، انج سمجھ لو کہ 1 مرلہ ادھا مرلہ مسجد نو دے دوے، اللہ فرماندے نے میں جنت دے محل اپنے ایسے بندے دے نام الاٹ کر دینا۔ کیسی بد نصیبی ہے، کروڑوں دا بیلنس ہے، لکھاں دا بیلنس ہے،
کروڑاں چھڈ کے چلا گیا، لکھاں چھڈ کے چلا گیا، 1 انچ زمین مسجد نو نہیں دے سکیا، ادھے مرلے تے اللہ دا گھر نہیں آباد کر سکیا۔ اور لوگوں توفیق دی بات ہے، میں تانوں درجناں لوگ ایسے دکھا سکنا، کروڑاں پتی، لکھاں پتی، ارباں پتی، بینک بیلنس، پلاٹ تے پلاٹ، لیکن اللہ پاک نے انہوں نے توفیق نہیں دیتی۔ اے حبس تے موسم اندر، گرمی اندر آئے ہو نا، دعا میں کر دینا دلوں کہ آمین کہنا، اللہ سانو مسجداں بنان دی توفیق دے دے۔ سارے نہیں بولے، اللہ مسجداں نو جگہ دین دی توفیق دے دے۔ میں آیا تے حافظ صاحب نے، حافظ صاحب رفیق صاحب نے مجھے خوشخبری سنائی ہے، اے نال پلاٹ پہ ملتا ہے، کوئی تھوڑی جی دی قیمت ہے 1.25 کروڑ روپیہ، اللہ سانو اے پلاٹ عطا فرما دے۔ فرمایا انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ مسجداں بنانا نبیاں دا کام ہے، رسولاں دا کام ہے۔ اگلی گل میں شروع کرنا، مینوں ملے گا کہ جواب دو، کسے نبی نے کوئی دربار بنایا؟ پھر بولو مزار بنایا؟ نبی پاک دی بیٹی، توجہ فرمانا، بدر تو صحابہ واپس آئے نا، جدو بدر فتح کر کے سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا اے وفات پا چکی ہیں سن، رسول پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں دی کچی قبر بنائی ہے۔ حالہ نبی پاک ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ دا دربار بنا سکتے سن، مزار بنا سکتے سن، تاکہ بدری صحابی فتح کر کے آئے نے سدھے میری دھی دی دربار تے آگے دعا کرن۔ میرے پیغمبر نے کچیاں قبراں بنائیاں نے تے اللہ دے گھر نبی پاک نے تعمیر فرمائے نے۔ اے نبیاں دا کام ہے، رسولاں دا کام ہے، اولیاء دا کام ہے۔ تانوں کوئی لاہور چ پوچھے نا، یار تسی مسجداں ہی بناندے رہندے ہو، مسجداں ہی وڈیاں کردے رہندے ہو، ایڈے ایڈے علامے فہامے، ایڈے ایڈے شیخ الحدیث اور حبیب الرحمن یزدانی، مولا محمد حسین شیخوپوری، مولا عبداللہ شیخوپوری، اتنے امام تہاڈی جماعت اندر ہوئے نے، تسی دربار مزار کیوں نہیں بناؤندے؟ تسی معصوم جیا جواب دینا ہے۔ حضرت آدم تو لے کے پاک پیغمبر تک کسے نبی نے کوئی دربار بنایا؟ پھر بولو مزار بنایا؟ تے جیڑا کام نبیاں نہیں کیتا مل کے بولو اسی کر سکدے؟ انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ جیڑا بندہ اللہ پاک دے گھر اندر آندا ہے، توجہ فرمانا، تیسری گلی اندر گھر ہوئے، چوتھی گلی اندر گھر ہوئے، دوروں جیڑا بندہ مسجد اندر آندا ہے او دا مقام کی ہے؟ پہلی گل بیان کر چکے ہیں، مسجد بنان والے دا مقام کی ہے۔ دوسری گل ہے جیڑا بندہ دوروں چل کے آندا ہے او دا مقام کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، اعظم الناس اجرا ابعدهم ممشا، میرا بس چلے تے تیرے متھے تے لکھ دیاں۔ آپ نے فرمایا ایک مسجد دے اندر 100 بندہ نماز پڑھتا ہے، ایک دے اندر 200 بندہ نماز پڑھتا ہے، ایک دے اندر 1000 بندہ نماز پڑھتا ہے، ایک مسجد دے اندر 50 بندے نماز پڑھتے ہیں۔ اعظمہم اجرا ابعدہم ممشا، فرمایا جیڑا بندہ جنی دوروں چل کے آندا ہے اللہ پاک انہوں اجر و ثواب بھی زیادہ عطا کر دینے۔ جنی دوروں چل کے آیا انہاں زیادہ اللہ پاک ثواب دیندے نے۔ اوے بنو سلمہ جڑے سن نا، انہاں نوں پتہ لگا کہ مسجد نبی دے قریب نا حافظ صاحب پلاٹ کچھ ویلے بہ نے تے ایڈی دوروں جو چل کے آنے ہیں تے مسجد نبی دے نال پلاٹ لے کے گھر بنا لینے ہیں۔ آپ نے فرمایا یا بنی سلمہ یا بنی سلمہ دیارکم تکتب آثارکم، آپ نے فرمایا بنو سلمہ مسجد نبی دے گوان اندر پلاٹ لین دی لوڑ نہیں، تسی اینی دوروں چل کے آندے ہو، اللہ تواڈے قدماں دے نشانات بھی لکھوا لیندا ہے تے اللہ انہاں قدماں دے نشانات تے اجر و ثواب عطا کر دین گے۔
نبی پاک دے صحابی حضرت ابی بیان کرتے ہیں ایک نبی دا صحابی بڑی دوروں چل کے آتا تے مدے دی گل پہلی صف اندر نماز پڑھدا اسی آکھیا مسجد دے پڑوس اندر مکان لے لے اسی آکھیا کوئی سواری لے لے گدا لے لے کونٹ نہیں لے لے او دے تے آیا کر کہن لگا میں مسجد دے گوانڈ بھی نہیں رہنا میں سواری بھی نہیں لینی پیدل ہی آنا ہے کیونکہ نبی پاک نے فرمایا جیڑا بندہ چل کے آندا ہے نا اللہ ایک قدم دے بدلے توجہ رکھنا ایک قدم دے بدلے 10 نیکیاں عطا کر دیندا ہے 10 گناہ معاف کر دیندا ہے تے جنت دے اندر اللہ 10 درجے بلند فرما دیندے نے میں درجے حاصل کرنے نے حضرت ابی فرماندے نے صحابہ نے نبی علیہ السلام نے شکایت لا دیتی اللہ دے نبی علیہ السلام یہ آندا ہے میں مسجد نبی دے گوانڈ کوئی نہیں پلاٹ لینا میں نہیں پسند کردا میرا گھر مسجد دے قریب ہوے تے میں سواری بھی نہیں لینی آپ نے بلایا فرمایا وجہ کی ہے کہنے لگا اللہ دے نبی میں قدم قدم دے ثواب لینا چاہنا دوروں چل کے آنا تے اے تہاڈی حدیث میرے مد نظر ہے آپ نے فرمایا جیڑی نیت کر کے گھروں نکلنا ہے اللہ آن تے جان دے ایک ایک قدم دے بدلے تیرے گناہ معاف کر دیندا ہے تے نیکیاں عطا کر کے جنت اندر درجے بلند فرما دیندے نے یار اے دے نالوں بڑا شان کی ہے فرمایا جڑا دوروں چل کے آندا ہے نا تے وضو کر کے آندا ہے انجی سمجھ لے جویں احرام بن کے تے بیت اللہ دے حج نو جا رہے ہیں اچھا اگر آج دی گل دساں مسیتے آ کے وضو نہ کریا کرو مسجد اندر آ کے وضو کرنا جائز ہے جواز اندر کوئی شک نہیں لیکن نوجوانوں پتہ نہیں پھر ملاقات ہوئے کہ نہ ہوئے جے رب نہ کوئی یاری لانی ہو نا رب نہ کوئی سودا مارنا ہی کوئی پتر لینا ہی کوئی شفا لینی ہو کوئی رزق حلال لینا ہی کچھ مالک کو کوئی شے لینی ہو کرو وضو کر کے آیا کر اے ساریاں حدیثاں سے انج رکھیا کر توجہ کری اللہ دی قسم جو کہ کہیں نہ لوگوں جڑا گھروں وضو کر کے آندا ہے اے حدیثاں نگاہ اندر رکھدا ہے رستے اندر دعاواں کردا جاندا ہے اللہ فرماندے نے منگنا تیرا کام ہے عطا کرنا میں رب العالمین دا کام ہے لا حول ولا قوت الا باللہ پڑھدا رہیا کر اے لا حول ولا قوت الا باللہ دے ترانے گاندا رہیا کر مسجد بنان والے دا بڑا مقام جے دوروں آن والے دا بڑا مقام جے فرمایا انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المحتدین اور ماشاءاللہ مسجد بنانے والے دا بھی مقام سن لیا جے دوروں آنے والے دا بھی سن لیا جے اور جیڑا مسجد اندر آ کے بہندا ہے نا مسجد اندر بہن والے دا مقام کی ہے سنیے نبی پاک نے کی فرمایا ہے آمنہ دے در یتیم جناب محمد انج نہیں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے توجہ لا یزال العبد ینتظر الصلاۃ فی المسجد فرمایا ایک بندہ اذان ہوئی وضو کر کے مسیتے آ گیا جماعت اندر 15 منٹ پہ نے 2 رکعتاں پڑھ کے بہ گیا 2 کر کے 4 پڑھ کے بہ گیا خاموشی نہ بیٹھا ہے یا ذکر پیا کردا ہے اللہ فرماندے نے فرشتیو اجے نماز 15 منٹ نے 10 منٹ نے 20 منٹ نے 7 منٹ نے اے فرض نماز دا انتظار پیا کردا ہے جنی دیر تک تکبیر نہیں ہوندی اس میرے در دے مانگت نو فرض نماز دے برابر ثواب عطا کر دے اینا ملک کوئی ڈی سی کوئی ایس پی کوئی افسر کوئی ایس ایچ او کوئی دنیا دا وڈیرا اینی قدر کر دے تے 10 جنی قدر تیرا رب کر دے لیکن اپنے پیروں تے کواڑے آپ مارنا ہے مسجد بہ کے بھی گلاں کرنا ہے مسجد تے بہ کے بھی موبائل جھوٹدا رہنا ہے نیٹ جھوٹدا رہنا ہے اور تے میں کئی بدبخت دیکھے نے اللہ دی قسم ہے مسجد اندر بیٹھ کے فیس بک مسجد اندر اشارے مسجد اندر مذاق ان کوئی حیا نہیں کہ رحمت دے فرشتے نے اللہ دے گھر دا پڑوس ہے فرمایا جنی دیر تک فرض نماز دا انتظار کردا رہندا ہے رسول رحمت اللہ السلام فرماندے نے وہ انجی سمجھے جے میں فرض نماز اندر ہے اللہ پاک جماعت کھڑے ہون تک اس بندے نو فرض نماز جنہ ثواب عطا کر دے رہندے میں ایک نصیحت کراں گا مسجد اندر آ کے موبائل بند کسی دے نال بات نہیں کرنی شیخ صاحب میں ایک تاریخ دی کتاب پہ پڑھنا سا حضرت عیسیٰ بن ایوب رحمت اللہ علیہ آندے نے مینوں 40 سال ہو گئے نے مسجد جاندے ہیں غصہ نہ کریو ساڈے دے چاکے کھلے نے نا
40 سال ہو گئے نے مسجد جانے، یار دل سخت کیوں نے؟ پیو نو اکھاں کڑدا ہے، وڈی بھن نو اکھاں کڑدا ہے، ماں دا گریبان پھڑدا ہے، بیوی نو گالیاں کڑدا ہے، وجہ دل دی سختی۔ جس بندے دا مسجد جھاکا کھل جائے اللہ پاک اسے اس بندے دے دل دی نرمی ختم فرما دیندے۔ عیسیٰ بن ایوب رحمت اللہ علیہ فرماندے نے 40 سال ہو گئے نے مینوں مسجد اندر آوندے ہاں، میں اللہ دی قسم چوک کے کہنا 40 سالہ زندگی اندر اللہ دے گھر اندر میں کدی دنیا دی ایک گل بھی نہیں کیتی۔ سنیے جیڑا بندہ مسجد اندر بہندا ہے فرمایا اینا ثواب کالصائم القانت، ایک بندے نے روزہ رکھیا تے اللہ دی فرما برداری کردا ہے، جنہ ثواب اللہ روزے دار فرما بردار نو عطا کر دے نے، مسجد اندر بیٹھ کے نماز دا انتظار کرنے والے نو بھی اللہ انہی ثواب عطا کر دے نے۔ ماشاءاللہ فرض نماز تسی پڑھی ہے نا، کوشش کریا کرو فرض نماز دے مکمل اذکار اپنی جگہ تے کرو۔ زیادہ حدیث نہیں، صرف میں 2 حدیثاں سنانا۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک بندہ فرض نماز پڑھدا ہے، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ، اللہ اکبر، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اللہم انت السلام منک السلام، ذکر اذکار کردا ہے، اپنی جگہ تے بیٹھا ہے۔ فرمایا جنی دیر تک اپنی جگہ تے بیٹھا رہندا ہے رحمت دے فرشتے اودے لئی 3 دعاواں ہی کردے رہندے نے۔ کنیاں دعاواں؟ سارے بولو۔ تواڈے واسطے شیخ عبد الرحمان سدیس دعا کرے کنے خوش ہوندے ہو، شریم دعا کرے کنے خوش ہوندے ہو، شیخ علی حذیفی دعا کرے کنے خوش ہوندے ہو۔ میں ایک دو ائمہ دی ملاقات لی گیا، دوستاں نو پتہ لگ گیا، مینوں انہاں واٹس ایپ کر کے کہا شیخ صاحب میرے لیے دعا کرایو، میرے لیے دعا کرایو، میرے لیے دعا کرایو۔ مسجد نبوی دا مؤذن دعا کرے تے خوش ہوندے ہو، امام دعا کرے تے خوش ہوندے ہو۔ فرض نماز پڑھ کے جیڑا بندہ اپنی جگہ تے بیٹھا رہے چھنی دیر تک بیٹھا رہندا ہے، رحمت دے فرشتے، فرشتہ نہیں فرشتے دعا کرتے رہندے نے، اللہم ارحمہ، اللہم اغفر لہ، اللہم تب علیہ۔ یا اللہ اے درویش اجے بھی بیٹھا ہے، اللہ اے تے نظر کرم کر دے، اینوں معاف کر دے، اللہ ادلی رحمتاں دے سارے دروازے کھول۔ رب دی قسم اگر میل نہ ہوئے کناں دے اندر تے دل میلا نہ ہوئے، بندہ لذتاں اج بھی محسوس کردا ہے۔ تو تے انہیں ہاتھ لا کے ٹر جانا، پرلے بنے سلام بعد چو پھیرنا، جتی پہلے پھڑ لینا۔ میں کئی بندیاں نو ویکھیا سلام پھیرن دے نال ہی خدا دی قسم اپنا موبائل کڈ کے ویکھن لگ پیندے نے۔ محسوس کر تیرے لیے رحمت دے فرشتے دعا کر رہے نے، اپنی اس جگہ تے بیٹھ۔ لیکن کئی بد زبانہ دے چاکے کھلے نے، وہ کہندے نے اے ہن بابا مسیت جو گئے رہ گیا، مسیت تڑی بڑے، اے ہر بڑے مسیت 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 ہی سر تے چکی پھردا ہے، نہ مذاق اڑا نہ اللہ دے غضب نو دعوت دے۔ اے عزت والا انسان ہے جڑا چاہندا اللہ دا گھر وسیع ہو جائے، تعمیر ہو جائے، آباد ہو جائے، اللہ دے گھر چ رونق لگ جائے، اعلی ایمان دی نشانی۔ اور سنیے ایک اور حدیث میں بیان کرنا، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تبشبش اللہ لہو کما یتبشبش، سنن ابن ماجہ اندر میں کدے پڑھیا ہے، آقا فرماندے نے ایک بندہ، یہ دا سادہ ترجمہ ہے، 3-4 سال تو بعد دبئی تو واپس آندا ہے، یورپ تو واپس آندا ہے، بینکاک تو واپس آندا ہے، لائبیریا تو واپس آندا ہے، افریقہ تو واپس آندا ہے۔ ایک بندہ 3-4 سال تو بعد چونگی امر سدو آندا ہے، گھر آندا ہے، گھردیاں نو بڑی خوشی ہوندی ہے، محلے چ آندا ہے، محلے والے نو بڑی خوشی ہوندی ہے۔ توجہ رکھنا، فرمایا جیڑا بندہ مسجد اندر آندا ہے 3-4 سال تو کوئی بندہ اپنے گھر آوے، گھر والیاں نو ویکھ کے خوشی تھوڑی ہوندی ہے، بندہ مسجد اندر آوے تے گھر والیاں دی خوشی نالوں اللہ پاک نو خوشی زیادہ ہوندی ہے۔ یار رب خوش ہو رہا ہوندا تو موبائل دے آرے لگا، تو مڑ مڑ کے ہن ہر بندے نو ویکھن دا ٹھیکہ لیا۔ بھائی جان دل دی سختی دی وجہ جڑا اللہ دے گھر دی حرمت نہ سمجھے، اللہ دے گھر دا حیا نہ کرے، احترام نہ کرے، اے جے دل دی سختی دا بہت بڑا سبب۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے، اے لوگوں مسجداں بنانا نبیاں رسولاں دا کام ہے، دوروں ہونا نیکاں پاکاں دا کام ہے، مسجداں جو بیٹھے رہندے ہو رب دیاں رحمتاں۔ میں ایک حدیث پاک اندر کدے پڑھیا ہے، ایک بندے نے مغرب دی نماز پڑھی ہے، بیٹھا ہے آندا یار میں عشاء پڑھ کے جانی ہے، نبی پاک فرماندے نے اللہ فرشتیاں نو کہندے نے جھانکو مسجد وال، اس بندے نے مینوں ویکھیا بھی نہیں
میرے پیار دی خاطر مسجد اندر بیٹھا ہے، کی منگدا ہے میرا بندہ میرے کولوں؟ بخشش منگدا ہے۔ فرشتیوں گواہ ہو جاؤ میں اپنے بندے نو اپنی رحمتاں نال معاف فرما دیتا ہے۔ انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ یار ذہن جو گل کڈو ادھر ویکھو، میں کہنا اینی گل ہی سمجھو تو بڑی گل ہے کہ مسجد دی صفائی کرنا، مسجد دا بل دینا، مسجد دا دھیان رکھنا، مسجد دی پلاٹ لینا، اے مسجد دی انتظامیہ دا کام آ۔ لوکی سمجھدے نے پتہ نہیں میرے واسطے ویکھ رہے کفر دا کام آ۔ پھٹی چکے تے انتظامیہ دا بندہ، پھٹی چکے تے قاری، پھٹی چکے تے امام خطیب، صدر چکے، سیکرٹری چکے۔ غصہ نہ کری، تو سائیں ہے، تو سائیں ہے، تیرے ہاتھ ٹوٹے نے یا تیرے دل چ کو مسجد دا بغض ہے؟ تینوں مسئلہ کی ہے؟ اے لوگو جے نامہ اعمال گناہاں نہ دھونے چاہندے ہو، گناہاں تو دھونے چاہندے ہو، اللہ دے گھر صاف کرو، اللہ دے گھر دیاں صفائیاں کرو، اللہ تواڈے دل بھی صاف کرے گا، اللہ تواڈے نامہ اعمال گناہاں تو بھی پاک کرے گا۔ کسی ویلے 9 بجے 10 بجے نا حافظ صاحب کو چابی لے گئے، صدر صاحب کو چابی لے گئے، چھپ چھپ کے 4 دن مسجد دی صفائی کر، ویکھ تیرا رب تیرے تے کنیاں رحمتاں کردا۔ تیرے ہاتھ نبی پاک دے ہاتھ نالوں زیادہ معصوم نے۔ میں مشکات اندر پڑھے ہے، بلغم لگی ہے، کھنگار بلغم پئی ہے مسجد نبی اندر، فحکھا بیدہا، او میرے نبی دا ہاتھ جے دے بارے قرآن کہہ رہے ہیں وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَٰكِنَّ اللَّهَ رَمَىٰ۔ او میرے پیغمبر دا ہاتھ جے دے نال اللہ بھی پیار کردا ہے۔ نبی پاک نے مسجد اندر بلغم دیکھی ہے، کھنگار ویکھیا ہے، اے نہیں آکھیا میرے ابو بکر صاف کر دے، اے نہیں آکھیا میرے عمر صاف کر دے، فَحَکَّہَا بِیَدِہَا، نبی پاک اس بلغم نو اپنے ہاتھ نہ کھرج کے صاف کر رہے نے۔ حالا مسجد دا خادم، مسجد دا بانگا دے بلال ہے نا، معصوم تھنگڑا پیغمبر۔ اچھا رفع الیدین سنت، آمین بالجہر سنت، پیرا نر پیل مرا کے کھڑے ہونا سنت۔ تے اگر مسجد اندر کوئی خلاصت پئی ہے، گندگی پئی ہے، انہوں اپنے ہاتھ نہ صاف کرنا، اے کی ہے بدعت؟ اے سنت یاد نہیں؟ او بچیو اے سارے اندر سنجا رب دا کر، سب دا سنجا ہے، خرچ کر، تعمیر اندر حصہ لے، پلاٹ لے کے دے، صفائی کر، ستھرائی کر۔ تو ایڈا متکبر ہو گیا کہ تینوں رب دے گھر چ بھی جھاڑو پھر لگیا حیا ہوندا ہے؟ بھول گیا حدیثاں؟ کالے رنگ دی بی بی مسجد دی اندر خطابت نہیں، امامت نہیں، صرف مسجد اندر جھاڑو پھیر دی۔ تو جدوں چاہنا ہے قاری نو بے عزت کر دینا، امام نو بے عزت کر دینا، حقیر سمجھنا ہے۔ آ ویکھ مسجد نال جڑی حبشی عورت دا کتنا مقام ہے، فوت ہو گئی۔ آپ نے فرمایا شہباز دسیا کیوں نہیں؟ اللہ دے نبی تہاڈے آرام اندر خلل نہ آ جائے۔ فرمایا مینوں یہو جہے آرام نہیں چاہیے، مسجد دے وفادار دنیا تو ٹر جان تے اللہ دے نبی نو پتہ ہی نہ چلے، مینوں یہو جہے آرام نہیں چاہیے۔ دلونی الا قبرہا، مینوں اودی قبر تے لے جاؤ۔ نبی پاک اودی قبر تے گئے نے تے میرے نبی پاک نے اودی قبر تے کھڑے ہو کے دوبارہ نماز جنازہ پڑھا دیتا ہے۔ تینوں اجے بھی سمجھ نہیں آیا؟ ایک دفعہ نبی علیہ السلام نے بلغم دیکھی، تھوک دیکھیا، نبی علیہ السلام نے اپنی لاٹھی نال صاف کیتا، صحابی نو کیا صاف کر۔ ایک عورت نے خوشبو لگا دیتی، آپ نے فرمایا انصاری عورت نے رب تیرا بھلا کرے۔ بہرحال پتہ نہیں مینوں تانوں میری گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اج جو حالاتوں واقعات بن گئے جنہاں دل سخت ہو گئے نے، جھاکے کھل گئے نے اور دل دیاں خوشیاں ختم ہو گئیاں نے، ایدی وجہ ساڈے دلاں چ اللہ دے گھر دی حرمت مٹ گئی ہے، محبت ختم ہو رہی ہے۔ مسجداں آباد کرو، مسجداں دی توسیع اندر حصہ لو، مسجداں نو جگہ دو، وچو پلاٹ، وچو مکان، ختم کرو بینک بیلنس، سب نالوں بڑا صدقہ جاریہ۔ آخری میں گل کر کے، پنجویں گل کر کے بات نو ختم کرنا،
مسجد بنانے والے دا مقام بھی میں بیان کر چکے ہاں، دوروں آنے والے دا مقام بھی بیان کر چکے ہاں، بیٹھنے والے دا مقام بھی بیان کر چکے ہاں، صفائی کرنے والے دا شان بھی بیان کر چکے ہاں۔ ہن آخری گل سن لو، توجہ فرمانا، جڑا بندہ اللہ پاک دے گھر نال پیار کردا ہے، محبت کردا ہے، فرمایا انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآتى الزکاۃ ولم یخش الا اللہ فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ اے ہدایت والا بندہ ہے جڑا اللہ دے گھر دی آبادی دی سوچدا ہے، پکا مومن بندہ ہے جڑا اللہ دے گھر دا سوچدا ہے، اے دے دل اندر خشیت ہے جڑا اللہ دے گھر دا سوچدا ہے، یعنی جڑا اللہ دے گھر نال پیار کردا ہے، اللہ فرماندے نے میری خشیت بھی او دے دل اندر ہے، ہدایت دا سرٹیفکیٹ بھی او دے کول ہے، تے اللہ تے بھی ایمان ہوندا ہے تے آخرت تے بھی ایمان ہوندا ہے جڑا بندہ اللہ دے گھر دی آبادی دا فکر کردا ہے۔ اے جڑے نوجوان کانفرنساں کراندے نے، دروس کراندے نے، پروگرام کراندے نے، انہاں دے دستوں بازو بنو، مساجد آباد کرو، اللہ دے گھراں دی رونق بحال کرو۔ اگر کتے کو مسجد نو پلاٹ پیا ملدا ہے نا، اوے اوکھے سوکھے ہو گئے، خدا دی قسم ہے کرائے دے مکاناں وچ ٹر جاؤ، اللہ دے گھراں نو آباد کرو، اللہ پاک غیب دے خزانیاں چوں عطا کرے گا۔ اور آخری بات سننا، جس بندے نو مسجد نال خاص لگن ہوئے نا، مسجد نال خاص محبت ہوئے، فرمایا احب البلاد الی اللہ مساجدها وشر البلاد الی اللہ اسواقها، سب نالوں بدترین جگہ بازار، سب نالوں بہترین جگہ اللہ دے ہاں مسجد، اللہ سب نالوں زیادہ پیار مسجد والی جگہ نہ کر دینے، تے جیڑا مسجد نال پیار کردا ہے اللہ پاک اپنی محبت دے سارے خزانے انہوں عطا کر دیندے نے۔ ان للمساجد اوتادا الملائکۃ جلساؤہم، نبی پاک فرماندے نے کئی بندے مسجد دیاں میخاں نے، میخاں دا معنی ہے کہ کئی بندے ایسے نے وہ مسجد دی آبادی جو بنیادی کردار ادا کر دے، ریڑھ دی ہڈی نے، مسجد دا معاملہ کوئی بگڑ جائے، بل نہ تاریا جائے، کوئی وعدہ گھاٹا ہو جائے، انہاں دا کلیجہ پھٹدا ہے، مسجد دی رونق بحال ہو جائے، مسجد اندر کوئی آسانی آ جائے، اے سی آ جائے، فراخی آ جائے، انہاں دا دل باغ باغ ہو جاندا ہے۔ فرمایا جڑے اینے چمٹے نے نا مسجد دے نال، رب پتہ کی کردا ہے، الملائکۃ جلساؤہم، اللہ رحمت دے فرشتے اس بندے دے دوست بنا دیندا ہے۔ کسے ویلے وہ بندہ مسجد اندر نہ آوے، ادھر ویکھو مثال دے طور تے ایتھے نماز پڑھ دے ہو، وہ نمازاں پنجاں ایتھے پڑھدا ہے، بزرگ سن دھی نوں ملن ٹر گئے نہیں آئے، تے فرمایا جڑے او دے دوست رحمت دے فرشتے مسجداں اندر نے اس بندے دی کمی محسوس کردے نے، خیر ہے اج نہیں آیا، کمی محسوس کردے نے، اداس ہوندے نے او دے کولوں۔ فرمایا ان مریضو عادوہم، اگر وہ بندہ بیمار ہو جائے انہوں نہیں پتہ لگدا، رحمت دے فرشتے تیمارداری لیے دے گھر ہی چلے جاندے نے، تے جے کڑی مشکل اندر پھس جائے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، امام البانی رحمہ اللہ نے سلسلہ اندر حدیث نقل فرمایا ہے تے جے کسے مشکل اندر پھنس جائے تے رحمت دے فرشتے اس بندے دی مدد کر دینے۔ آؤ لوگو مسجداں اندر روحانیت مل دی جے، مسجداں اندر فرشتیاں دا ساتھ ملدا جے۔ آخری دو حدیثاں سنو دے بعد ختم کراں۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد، سارے بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا، اللہ تبارک و تعالیٰ کے اعلان فرمان گے، این جیرانی این جیرانی این جیرانی، میرے ہمسائے کتھے نے، میرے گوانڈی کتھے نے، میرے پڑوسی کتھے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کسے پاسیوں کوئی جواب نہیں آئے گا۔ قالت الملائکۃ یا رب لا ینبغی لأحد ان یجاورک، فرشتے بول کے کہن گے اللہ تسی آندے ہو میرے گوانڈی کتھے نے، ہمسائے کتھے نے، تے تسی تے ہمسائے تو پاک ہو، تہاڈا تے کوئی گوانڈی ہو ہی نہیں سکدا، پڑوسی ہو ہی نہیں سکدا۔ تے اللہ فرمان گے این عمار المساجد ہؤلاء جیرانی فی الدنیا، مسجد آباد کرنے والے کتنے نے،
मस्जिदां नूं प्लाट देण वाले कित्थे ने, मस्जिदां दे बिल तारन वाले कित्थे ने, मस्जिदां दे इमामां दीयां ज़रूरतां पूरीआं करन वाले कित्थे ने, मस्जिदां दे खतीबां नूं तनख्वाह देण वाले कित्थे ने, मस्जिदां दे अंदर दरस कराउण वाले कित्थे ने, और मस्जिदां नाल मुहब्बतां करन वाले कित्थे ने। हाउलाए जीरानी फिद दुनिया, ये आम लोग नहीं सन, ये दुनिया ते मेरे हमसाए सन। खड़े हो जाओ जेड़े उमारुल मसाजिद ने, एजाजी तौर ते कल क़यामत वाले दिन उन्होंने अल्लाह की बारगाह अंदर एजाजी तौर ते खड़ा किया जाएगा। हुण वेखो ना माशाअल्लाह, इत्थे मैं किसी को खड़ा करा, तेरा भाई फर्स्ट इनाम है, तेरा बड़ा शान है, और फलां बंदा कित्थे है जी जिन्हें माशाअल्लाह 50 लाख दिता है, और 100 बंदे च बंदा खड़ा होवे ते कितनी इज्जत महसूस करता है। तो जदों सारे नबी सारे वली पूरी मखलूक मेरे अल्लाह पाक दे सामने में ते 5 मरले का प्लाट लैके दे जाएगा, कोई रुपया लख दे जाएगा, कोई मस्जिद के इमाम की तनख्वाह ला देगा, कोई मस्जिद की आसानी पैदा कर देगा, तो कितनियां शाना पा जाएगा। मेरे प्यारे भाइयों, मस्जिदां आबाद करो, मस्जिदां ते खर्च करो, मस्जिदां ने मुहब्बत करो। सहीहुल बुखारी के अंदर मैं पढ़िया, फरमाया मन गदा इलल मस्जिद औ राहा अअद्दल्लाहु लहू नुज़ुलन फिल जन्नह। बंदा पहले पैर मस्जिद चाहे या पिछले पैर मस्जिद चाहे, फरमाया जदों भी बंदा मस्जिद चाहता ना, भावें पहले पैर आए तो भावें पिछले पैर आए, अल्लाह जन्नत अंदर उस बंदे की मेहमान नवाजी तैयार फरमा देंदे ने। और भाई वजीर आज़म हाउस अंदर नहीं, ईवाने सदर अंदर बूफे नहीं लगता, सुरीना च बूफे नहीं लगता, अफारी च बूफे नहीं लगता। फरमाया अअद्दल्लाहु लहू नुज़ुलन फिल जन्नह, अल्लाह ऐसे बंदे दी जन्नत अंदर मेहमान नवाजी तैयार फरमा देंदे ने। फरमाया जो मौत का प्याला पी के आएगा, अल्लाह तबारक व तआला जन्नत दियां सारियां मेहमानियां अता फरमा देंगे। मेरे प्यारे भाइयों, मौजूदा हालात अंदर अगर ईमान बचाना चाहते हो, गैरत बचाना चाहते हो, अपना दीन बचाना चाहते हो, मस्जिद नाल प्यार करो, मस्जिदां दे खादम बनो, मस्जिदां दे बांगे बनो, मस्जिदां अंदर तकबीरां कहो, मस्जिद अंदर आके सफाइयाँ करो, अल्लाह दे घरां ते खर्च करो। और अगर कोई मस्जिद दे प्लाट की जरूरत होए, तन मन धन सब कुछ खर्च कर दियो। आप साहब ने मैनू दसिया माशाअल्लाह प्लाट का सौदा हो रहा है, मस्जिद की इंतजामिया की खिदमत भी गुजारिश कराँगा। अगर कोई साहिब सरबत साथी बैठा है, उस को लाहौर को कितने को 5 मरले का प्लाट है, कोई 10 मरले का प्लाट है, और करमालिया वेच के अल्लाह के घर की तोसी कर, क़यामत तक सहिंदा होता रहेगा। मर जाएगा, अल्लाह जन्नत अंदर तेरे दर्जे बुलंद करता रहेगा। ऐ वाहिद सदका जारी है। अगर असी कोशिश करिए तो अल्लाह पाक दे घरां नूं वसी भी कर सकने हैं, आबाद भी कर सकने हैं। जो कुछ लिखे है विच नसीब साडे, ओही तू लैना ओही मैं लैना, मेरियां तेरियां आकड़ा किस कारे, तू भी ढह पैना तो मैं भी ढह पैना, सदा आया तो बुकना मार टुरना, ना कुछ तू लैना ना कुछ मैं लैना। जो गुजरेगी सो जान अपनी ते, ओही तू सहना ओही मैं सहना, मेरा तेरा मुसाफरा की झगड़ा ना तू रहना। मौलाना पीर बदियुद्दीन राशदी रहमतुल्लाह अलैह जदों सिंध अंदर आए ना, एक भी मस्जिद नहीं सी, मस्जिद बनाई तो जदों फौत होए माशाअल्लाह 700 अल्लाह पाक दे घर सिंध दे अंदर आबाद करके दुनिया। चल तू 700 ना बना, 7 ही बना, कोशिश कर, मेहनत कर, वर्क कर, पार्टियां नूं मिल, लैके आ, दुआवां कर। इंशाअल्लाह जदों साडे घरां च अल्लाह दे घरां दी मुहब्बत आएगी, मस्जिदां दी मुहब्बत आएगी, अल्लाह पाक इंशाअल्लाह रहमतां बरकतां बहारां नसीब फरमाणगे। अल्लाह दे हुजूर दुआ है, अल्लाह पाक सानू मस्जिदां दा प्यार नसीब फरमाए। सारे बोलो अल्लाह मस्जिदां दी मुहब्बत नसीब फरमाए। मस्जिदां दी इंशाअल्लाह अल्लाह सानू खर्च करने की तौफीक दे। ये आप साहब जी को प्लाट की कोशिश हो रही है, इंशाअल्लाह इतना कोई तामन करोगे ना जी, इंशाअल्लाह सारे साथी दस्तो बाजू बन जाओ और कोशिश करके मस्जिद की तोसी करो। 15 अक्तूबर हफ्ते वाले दिन इंशाअल्लाह सीरत इमाम अहले हदीस कॉन्फ्रेंस हो रही है। सारे साथी साढ़े बड़े प्यारे भाई मोहम्मद अहमद यज़दानी, इन्हों की इस कॉन्फ्रेंस अंदर पहुँचो। किहड़ी जगह पर? जामिया मस्जिद रहमान अहले हदीस 17 कलोनी नंबर 2 नियाजी चौक इंशाअल्लाह किबार उलमाए किराम आ रहे हैं। मैं भी इंशाअल्लाह अल्लाह की तौफीक ना हाज़री की पूरी कोशिश कराँगा। दूसरा बयान होएगा, सारे साथी उत्ते पहुँचो। अल्लाह की हज़ूर दुआ फरमाओ, अल्लाह पाक साहब दी मेहनत कबूल फरमाए। और एक और दुआ कर दियो, अल्लाह सलाबजदगान की मदद फरमाए, अल्लाह सलाबजदगान दियाँ परेशानियाँ दूर फरमाए। बड़ा लोगों ने ताउन किया है, उलमा पहुँचे, तलबा पहुँचे। वैसे गुस्सा ना करियो, जेड़े मौलवियां नूं इधर वेखो, ए पढ़िया लिखिया तबका काम करदा है,
ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਹੈ। ਇਮਾਨਦਾਰ ਨੇ ਦੱਸੋ ਮੁਸ਼ਕਲ ਘੜੀ ਦੇ ਅੰਦਰ ਸਿੰਧ ਅੰਦਰ ਜਾਂ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਉਲਮਾ ਨਜ਼ਰ ਆਉਣਗੇ ਜਾਂ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਤੁਲਬਾ ਨਜ਼ਰ ਆਉਣਗੇ। ਇਸ ਘੜੀ ਅੰਦਰ ਵੀ ਮਸਜਿਦਾਂ ਵਾਲੇ ਹੀ ਕੰਮ ਆਏ ਨੇ। ਇਹ ਹੀ ਤੁਹਾਡੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਔਰ ਤੁਹਾਡੀਆਂ ਗੈਰਤਾਂ ਔਰ ਤੁਹਾਡੇ ਦੀਨ ਦੇ ਮੁਹਾਫਿਜ਼ ਨੇ। ਇਹਨਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੋ, ਮੁਹੱਬਤ ਕਰੋ। ਇੱਕ ਗਲਤ ਫਹਿਮੀ ਦਾ ਮੈਂ ਇਜ਼ਾਲਾ ਕਰਦੇ ਹਾਂ। میں نے ایک جگہ تے بیان کیتا اور میں گیا وہ مشکل کشار رب ہے، اوے حاجت روا رب ہے۔ اجے بھی نہیں تانوں سمجھ آئی گل؟ جاؤ سندھ جا کے ویکھو جنہاں نو سجدے کردے ہو، جنہاں دی پوجا کردے ہو۔ دربار میں گیا 7-7 فٹ 8-8 فٹ پانی دے اندر ڈبے نے، تے جیڑے اپنے آپ نو ڈبن تو نہیں بچا سکدے مل کے بولو ساڈی بیڑی بچا سکدے۔ ہن توجہ کرنا میرے ال ویکھیو۔ تے مینوں ایک مناظر پتہ کی آندا جے مسیتے دربار ڈبے نے تے مسیتاں نہیں ڈبیاں۔ اور میں کہا بھائی اسی مسیتاں بنانے ہیں عبادت کرنے واسطے، کن کھولو۔ اسی یہ نہیں کہندے کہ مسجداں مشکل کشا نے، اسی یہ مسجد بنائی ہے عبادت لئی۔ مل کے بولو ساڈا مشکل کشا کون ہے؟ ساڈا حاجت روا کون ہے؟ اسی انہاں اٹاں نو، اس چھت نو، اس جگہ نو مشکل کشا نہیں سمجھدے۔ تسی جڑے بزرگ لیٹے نے انہاں نو حاجت روا سمجھدے ہو، مشکل کشا سمجھدے ہو، انہاں کولوں سب کچھ منگدے ہو۔ او پانی اندر ڈبے 7-7 فٹ ڈبے۔ تو میرے پیارے بھائیو عقیدے دی غیرت، عقیدے دی محبت اپنے دل چ پیدا کرو۔ کسے نبی ولی سچے ولی کوئی دربار نہیں بنایا، مسجداں بنائیاں نے، مسجداں بناؤ، مسجداں دی توسیع کرو۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ تبارک و تعالی ساڑے زندگی پر دے سارے گناہ معاف فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ حافظ صاحب انشاءاللہ پھر کسی موقع تے ضرور سناواں گے۔ اے بھی ایک اعلان سن لو، 1 اکتوبر پیغمبر انقلاب کانفرنس جامعہ مسجد مدنیہ اہل حدیث اندر ہو رہی ہے، جی دے اندر بڑے بڑے علماء آ رہے ہیں۔ ساتھیاں نے دعا لی کیا ہے، محبت نہ دعا کر چھڈو، اللہ بیماراں نو شفا عطا فرمائے انشاءاللہ۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک نستغیث سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء اللہم انا نعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک وفجاءۃ نقمتک وجمیع سخطک اللہم انت ربنا وانت ارحم الراحمین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اے میرے اللہ بیماراں نو شفا عطا فرما، اللہ پریشان ہاں لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ حبس دے موسم اندر جننے ساتھی جتھوں آئے نے مال جان اولاد اندر برکتاں فرما۔ اللہ مسجداں دا سچا خادم بنا، اللہ مسجداں دی محبت نصیب فرما، اللہ مسجداں دا پیار نصیب فرما، اللہ مسجداں دی عمارت اندر توسیع اندر حصہ پان دی توفیق عطا فرما، اللہ بیت اللہ دے حج نصیب فرما، عمرے دی سعادت نصیب فرما۔ اے میرے اللہ موت ویلے کلمے دا ہوش نصیب فرما۔ اللہ ساڑیاں دھیاں دے پتراں نو ساڑے لئی صدقہ جاریہ بنا، اللہ دھیاں والو اکھاں ٹھنڈیاں فرما۔ سارے ایک دعا کرو، اللہ جنہ دیاں بچیاں جوان نے مناسب رشتے مہیا فرما، اللہ جنہ دے بچے جوان نے اکھاں دی ٹھنڈک بنا، جنہ گھراں چ لڑائیاں نے، جنہ مسجداں چ، جنہ مدرسیاں چ، سکولاں چ، اللہ لڑائیاں ختم کر کے محبتاں پیدا فرما۔ اللہ سانو مسجد دا پکا سچا خادم بنا، زندگی پر دے سارے گناہ معاف فرما، جہنم تو بچا کے اللہ جنت نصیب فرما۔ اج دا درس قرآن اللہ مسجد دے احترام، مسجد دی محبت، مسجد دی حرمت، مسجد دے وقار اور مسجد دے خرچ کرن دے حوالے دے نال سی۔ اللہ مسجد دا خاص پیار نصیب کر دے، خاص لگن نصیب کر دے، مسجد دیاں صفائیاں کرن دی توفیق دے دے، مسجد دی خدمت کرن دی توفیق دے دے۔ اللہ مسجداں آباد فرما، رونقاں آباد فرما، مسجداں شاد فرما، اور اللہ پاک حرمین شریفین دی بالخصوص حفاظت فرما، سانو جہنم تو بچا کے جنت نصیب فرما۔ ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہم اجعلنا وجیہا فی الدنیا والآخرہ ومن المقربین۔ انہاں چوں جد کول پتر نہیں اللہ انہوں پتر عطا فرما، جن کو بیٹی نہیں اللہ نیک بیٹی عطا فرما، جنہاں گھراں وچ لڑائی جھگڑے نے اللہ محبتاں ہی تبدیل فرما۔ یا اللہ اکھاں بند کر جانیاں نے، دنیا تو ٹر جانا، اللہ سانو درجنہ مسجداں بنان دی توفیق عطا فرما۔ اللہ تیرے گھر بندے آ رہے نے، یہ جملہ دھیان نال سن لو، اللہ تیرے گھر بندے آ رہے نے، بندے رہنے نے،
اللہ سانو وچ حصہ پان دی توفیق دے دے، اللہ سانو وچ حصہ پان دی توفیق دے دے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی۔